اے ملک ہے نا، ملک پاکستان، اے کسی دے پیوں نے نہیں بنایا، اے محمد عربی دے غلامہ نے بنایا ہے۔ اور اس ملک پاکستان دے اندر گستاخ دی عزت ہو سکتی جنہ دیاں زبانہ سلامت نے اونچی بولو، انشاءاللہ گناہ بھی چڑھن گے، رب ثواب بھی عطا فرما دے گا۔ جنہ وڈا عمل حضور دی نموس تے پیرا دینا ہے دے مقابلے کوئی عمل نہیں۔ سنو میرے مصطفیٰ دے غلاموں، اس ملک پاکستان دے اندر گستاخ رسول دی کوئی عزت ہو سکتی؟ اونچی بولو، عزت ہو سکتی؟ اسی یہ انہوں نے گل کیتی سی، میرے استاد گرامی علامہ شیخ الحدیث و تفسیر علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ دا نزول عطا فرمات۔ آپ کیا کر دے سن لوگو؟ اگر جینا ہے تو محمد عربی دی غلامی اندر جینا ہے، مرنا ہے تو محمد عربی دی غلامی اندر مرنا ہے۔ تسی دیکھے آئے اپنے ضلع ننکانے دے اندر سب تو زیادہ جیلہ میں جڑے علماء گئے نے، میں اگلے دن پنڈی گیا، میں اتھے گل سنی، میں سنان لگا، انشاءاللہ سنو گے نا تو جڑا نہیں بھی جیل چ گیا نا انہوں بھی دل دے اندر خواہش ہوئے گی اگر نبی دے نا تے جیل ہے، اللہ حضرت فرماندے نے اسی تے نبی دے نا تے جانا بھی ہاتھ چ پکڑیاں ہوئیاں نے، کوئی منگے تے اسی وار دئیے۔ اتھے نا اس بندے ایک نے سوال کیتا، کہندا ویکھو جی اے مولوی نے جدوں واری آئی نا کہ پولیس والے ہیں کیا کہ لکھو اپنا نا کہ توڑا لبیک نال کوئی تعلق نہیں، اور پھر انہوں نے کیا لبیک دے نال تے چند مولوی نے بولو چند تے تسی اپنے ایمان نال دسو، اپنی غیرت نال دسو، لبیک دے نال چند مولوی چند مولوی نہیں ہون جڑی میں اگلی گل کرن لگا۔ لبیک دے نال کون ہے؟ ہون تے تیر والے بھی لبیک چاہ رہے ہیں۔ تھوڑے دن پہلے ننکانے دے اندر، تھوڑے دن پہلے گجرات دے اندر فیصل آباد دی سرزمین تے شیر والے بھی لبیک چاہ رہے ہیں، بلے والے بھی لبیک چاہ رہے ہیں۔ وہ کہنے نے کہ دنیا دے اندر جو کم لبیک والے کیتا ہے آج تک کسے کیتا ہی نہیں۔ پھر محمد عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی دا پیرا کبرا امیر المجاہدین نے اس طرح دا دیتا کہ آپ اپنی تقریریں کہندے ہوندے سن کہ ممتاز قادری دے جنازے دے اندر 70 لاکھ دی عوام آئی، لیکن لوگوں سنو میں خادم حسین کہہ رہے ہوں، اے محمد عربی دے غلام نے تاریخ اندر ریکارڈ بنایا کہ توڑے گا بھی محمد عربی دا غلام۔ تے میرے بابا جی دا جنازے دے اندر 2.25 کروڑ عوام نے نماز جنازہ ادا کیا۔